اگر کوئی بندہ ساری زندگی کعبے دے کھلو کے نمازاں پڑھدا رہے، مقام ابراہیم دے کھلو کے نمازاں پڑھدا رہے، کعبے تے نمازاں پڑھدا رہے، کعبے دے سین سے کھلو کے نمازاں پڑھدا رہے، میرے نبی نے فرمایا انا رجلا صفا بین الرکن والمقام فصلى وصام، فرمایا ساری زندگی کعبے تے روزے رکھدا رہے، مکے تے روزے رکھدا رہے، نمازاں پڑھدا رہے، ثم لقي اللہ، فرمایا پھر دنیا تو چلا جاوے، وهو مبغض لأہل بیت محمد داخل النار، فرمایا لوگو اگر کوئی بندہ ساری زندگی مکے تے نمازاں پڑھدا رہے، مکے تے روزے رکھدا رہے، پھر دنیا تو ٹر جاوے، جڑا میری آل دا گستاخ ہوے گا، فرمایا بھاویں مکے نمازاں پڑھے، روزے رکھے، زکاتاں دے، حج کرے، فرمایا جڑا میری آل دا نوکر نہیں، فرمایا لوگوں جنتی نہیں ہو سکتا، پکا دوزخی ہے۔ ساری زندگی کعبے تے نمازاں پڑھدا رہے، روزہ رکھدا رہے، زکاتاں دیندا رہے، عمرے کردا رہے، پر میری آل دا دشمن ہوئے، وَهُوَ مُبْغِضٌ لِأَهْلِ بَيْتِ محمد داخل النار، فرمایا میری آل دا نوکر نہیں تے پکا دوزخی ہے۔ اللہ اکبر کبیرہ، سونا تے دوزخیاں دی گل ہو گئی، جڑے تیری آل نوں مانتے نہیں، سونیا جڑے تیری آل دے نوکر نے انہاں دا مقام کی ہوئے گا؟ توجہ ہٹ گئی نا، یہ ساری اللہ دے فضل تو ہمیں دے کے جانے انہاں جو گئے مینوں نہیں نہ دینی، یہ تواڈے جو گئے توجہ تے میرے ور رکھو، میں تر جانا سندڑیاں ایتھے رہ، اگلے دن بھی لے لیو بھائی سرفراز حاضری صاحب، توجہ ہے۔ میرے نبی نے فرمایا ساری زندگی کوئی کعبے چ نمازاں پڑھے، فصلى وصام، تے نمازاں پڑھے، روزے رکھے، ان رجلا صفان بین الرکن والمقام، فرمایا وہ مقام ابراہیم تے کھلو کے نمازاں پڑھتا رہے، کعبے چ نمازاں پڑھے، فصلى وصام، نمازاں بھی پڑھے، روزے بھی رکھے، ثم لقي اللہ، دنیا تو تر جاوے، وهو مبغض لاہل بیت محمد داخل النار، جے میری آل دا نوکر نہیں تے پکا دوزخی ہے۔ یہ تو دوزخی ہو گئے، ساڈا انہاں نال کی تعلق ہے؟ اپنی گل کوئی ایسی رسولہ دی بارگاہ جو پوچھ لئیے، سونیا جڑے نوکر نہیں وہ تو دوزخی ہو گئے، تو جے پنڈی والے تیری آل نال پیار کرن تے پھر کی ملے گا؟ شاہ جی منکرانو تے دس چھڑیا کہ دوزخ ہے، تے منن والیاں واسطے بھی کوئی گل ہونی چاہیے، تے میرے نبی نے تے کوئی کسر چھڈی نہیں، کسر چھڈی نہیں۔ سنو حدیث پاک، سچی حدیث پاک المستدرک للحاکم دے اندر جلد نمبر 4 دے اندر میرے نبی نے فرمایا، حدیث نمبر 4782 ہے، میرے نبی نے فرمایا لوگو عن علی رضی اللہ تعالیٰ عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم اول من يدخل الجنت انا، میرے نبی نے فرمایا لوگو، مولا علی سرکار روایت فرماندے نے، میرے نبی نے فرمایا لوگو سب تو پہلا جنت چ میں جاواں گا، اول من يدخل الجنت انا والفاطمہ والحسن والحسین، تے میرے نال میری فاطمہ ہوے گی، میرے نال میرے حسن و حسین ہون گے۔ مولا علی سرکار فٹ بول پے، قلت یا رسول اللہ فمحبونا، تے سونیا جڑے ساڈے نال محبت کرن والے نے وہ کدوں کو جان گے؟ میں نہیں پوچھیا، مولا علی سرکار نے پوچھیا، قلت یا رسول اللہ فمحبونا، سونیا جڑے ساڈے نال محبت کرن والے نے وہ کدوں کو جان کے جنت چ؟ میرے نبی نے فرمایا قالا من ورائکم، اگے اگے اسی ہوواں گے، پیچھے پیچھے او ہو، نہیں ہولی بولے سبحان اللہ۔ گج وج کے جدو مولا سرکار نے گج وج کے میرے نبی نے فرمایا قالا من ورائکم علی